الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى أعز وجل في شان حبيبه صلى الله عليه وآله وسلم مخبرا وحاكما وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبیب اللہ۔ عقیدت اور محبت دنال سارے احباب دو چار مرتبہ مل کے درود شریف پڑھیے۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا نعمت اللہ۔ شرمانا ہوئے تے برے بول بولن لگیاں، گالاں کڈن لگیاں، غیبت کرن لگیاں، شرمانا چاہیے ہے۔ لیکن جدو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ درود و سلام پیش کرنے دی واری آوے، بندے نو اودوں نہیں شرمانا چاہیے دا۔ محبت تے عقیدت دے نال سارے اے عقیدہ اور ایمان رکھ کے کہ اسی ایتھے بے کے درود شریف پڑھ دے پئے ہاں اور ساڑھے آقا گنبد خضرہ چ بے کے ساڑھا درود سن دے بھی پینے، سانو ویندے بھی پینے۔ ہون پڑھو ہاں درہ دو چار باری درود شریف۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک وصحابک یا نعمت اللہ۔ الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین وعلی آلک وصحابک یا شفیع المذنبین۔ لکھ کروڑاں ویخیتاواں باپ دیاں، لکھ کروڑاں ویخیتاواں باپ دیاں، بھول نہیں سکدا یار وفاواں باپ دیاں۔ جنہوں باپ دیاں وفاواں یاد نے او ایک باری ضرور ہاتھ چوکے آکھے سبحان اللہ۔ لکھ کروڑاں ویخیتاواں باپ دیاں، لکھ کروڑاں ویخیتاواں باپ دیاں، بھول نہیں سکدا یار وفاواں باپ دیاں۔ جو کچھ منگیا ہس کے سب کچھ وار دیتا، جو کچھ منگیا ہس کے سب کچھ وار دیتا۔ کدھر لبسن یار سخاواں باپ دیاں،
کدرے لبسن یار سخاواں باپ دیاں بھول نہیں سکدا یار وفاواں باپ دیاں ماں دی بدولت قائم اج وجود میرا ماں دی بدولت قائم اج وجود میرا اس دے وچ نے چل دیاں ساواں باپ دیاں اس دے وچ نے چل دیاں ساواں باپ دیاں لب نہیں سکدا یار وفاواں باپ دیاں اس نو جگتے کدرے خسارے نہیں ہوندے اس نو جگتے کدرے خسارے نہیں ہوندے ہون جس دے نال دعاواں باپ دیاں ہون جس دے نال دعاواں باپ دیاں بھول نہیں سکدا یار وفاواں باپ دیاں اس نو غم دی دھوپ دا خوف نہیں رہندا اس نو غم دی دھوپ دا خوف نہیں رہندا جس دے سر تے ٹھنڈیاں نے چھاواں باپ دیاں جس دے سر تے ٹھنڈیاں نے چھاواں باپ دیاں بھول نہیں سکدا یار وفاواں باپ دیاں اللہ جل مجدہ دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب التعظیم مسلمان دوستو بزرگو بھائیو آج دی محفل پاک بسلسلہ اِسال ثواب انعقاد پذیر ہے جس کے اندر میں اور تسی سب حاضر ہاں دعا ہے اللہ رب العالمین ساڑی اس حاضری نو اپنی بارگاہ وچ شرف قبولیت عطا فرمائے اور اللہ کریم دی بارگاہ دے اندر دعا ہے اللہ رب العالمین جناب شاہد عمران صاحب محمد رفیق چیمہ صاحب صادق علی صاحب دیگر انہاں دے خاندان دے جتنے بھی چھوٹے بڑے دنیا تو پردہ کر گئے اللہ سب دی کامل بخشش و مغفرت فرمائے حضرات گرامی اللہ تعالیٰ دا ایک قانون ہے کہ جو بھی دنیا تے آیا ہے ایک نہ ایک دن اس دنیا تو جانا ضرور ہے کوئی آج گیا کوئی کل گیا کوئی پرسوں گیا بالآخر ایک نہ ایک دن دنیا تو جانا ضرور ہے پاویں کوئی 1000 سال بھی زندگی بسر کر لوے بالآخر موت آنی ہی آنی ہے دنیا دے ہر مسئلے دے اندر اختلاف ہے ہر مسئلے دے اندر جڑا مردی مسئلہ پوچھ لو ہر مسئلے اندر اختلاف پایا جائے گا مگر ایک موت ایک ایسی اٹل حقیقت ہے جدے اندر کسے دا کوئی اختلاف نہیں
سنی ہوئے، دیوبندی ہوئے، وابی ہوئے، شیعہ ہوئے، چکڑالوی ہوئے، عیسائی ہوئے، ہندو ہوئے، سکھ ہوئے، برہمن ہوئے، کسے بھی مذہب نہ تعلق رکھن والا ہوئے، کوئی بھی عقیدہ رکھنے والا ہوئے، سارے اس گل نو مندے ضرور نے کہ ایک دن مرنا ہے، کیونکہ اللہ دا قرآن مجید اندر ارشاد اللہ فرماتا ہے کل نفس ذائقۃ الموت، فرمایا ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے، کل من علیہا فان، فرمایا ہر چیز نے فنا ہو جانا ہے، وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ، اور باقی رہنے والی ذات رب العالمین دی ہے۔ حضرات گرامی، اج دی محفل پاک اِسالِ ثواب خصوصاً والد دے اِسالِ ثواب دے حوالے نال محفل پاک دا اہتمام کیتا گیا ہے۔ والد ایسی عظیم شخصیت ہے کہ جدا تذکرہ اللہ تعالیٰ نے قرآن مجید اندر کیتا ہے، اور ایک والد دی ذات ایسی ہے جدے نام دی اللہ نے قرآن وچ قسم بھی اٹھائی ہے، والد دی اللہ نے قرآن دے اندر، بولیے ذرا، والد دی اللہ نے قرآن اندر قسم اٹھائی ہے۔ اللہ فرماتا ہے لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد ووالد وما ولد، فرمایا اس شہر دی قسم ہے جتھے سونیا تسی رہندے ہو، مینوں والد دی قسم ہے، مولود دی قسم ہے۔ تو والد ایسی عظیم شخصیت دا نام ہے جدیاں قسمہ خود خدا نے بھی قرآن وچ اٹھائیاں۔ آج اصل اسی نات خواہاں دے ہتھے چڑھ گئے، انہوں نے باپ نو سوٹی اس مقام تے دیتا ہے تھے، ماتڑ ساتھی سمجھدا شاید ابے دی کوئی شان ہی نہیں ہے، وہی سمجھدا شاید صرف ماں دی ہی شان ہے، ابے دی کوئی شان ہی نہیں۔ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں، میرے کریم آقا علیہ السلام نے ارشاد فرمایا جنت دا درمیانی دروازہ ویکھنا جے تے باپ نو ویکھ لو۔ جنت دا درمیانی دروازہ سرکار نے باپ نو قرار دیتا ہے، تو اے عظمت اور شان ہے میرے کریم آقا علیہ السلام نے جڑی بیان فرمائی۔ ڈاکٹر صاحب آجو اگے تشریف لے آؤ۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں، قرآن پاک دے چند الفاظ تو آڑے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ احکم الحاکمین اللہ جل وعلا نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، فرمایا تو آڑے رب دا اے حکم ہے کہ عبادت صرف اللہ دی کرو، وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اور اپنے والدین دے نال حسن سلوک کرو۔ اپنے والدین دے نال کی کرو جی؟ ماشاءاللہ جڑے کر دے او بولو، باقی بے شک چپ کیتے روے جے۔ والدین دے نال حسن سلوک کرو۔ حسن سلوک ایک اپنے اندر بہت وسیع ایک مفہوم رکھ دا ہے۔ حسن سلوک کیویں کیتا جائے؟ اپنے ماں باپ دے کھانے پینے دا خیال رکھیا جائے، انہاں دے لیٹنے دی جگہ دا، بیٹھنے دی جگہ دا، کھان پین دا، دیگر معاملات زندگی دا خیال رکھیا جائے، تے جدو انہاں دے سامنے کوئی گل کرنی پہ جائے تے آکڑ کے نہیں بلکہ لف کے گل کرے انہاں دے سامنے، انہاں دے سامنے جدو گل کرے تے لف کے نرم لہجے دے اندر۔ اللہ اکبر۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما آپ ارشاد فرماندے نے حسن سلوک دے اندر اے بھی چیز شامل ہے کہ تم اگر اپنے ماں باپ دے کول بیٹھا ہوئے، انہاں نال بہ کے گفتگو کر رہے ہوئے، گفتگو کر دیاں تینوں کوئی کم یاد آ جائے، تم اتھوں اٹھ کے کدھرے باہر جانا چاہنا ہے، تو ساڑی عادت ہوندی ہے جی میں زمین تے اسی بیٹھے ہیں، اسی جدو اٹھنا ہے نا تو اٹھ دیں اسا اپنا پیچھے پلو چاڑنا ہے کہ نہیں؟ بولو صحیح۔ ایک ساڑی فطرت یار پیچھے کوئی چیز نہ لگ گئی ہوئے، انج کپڑے نو چھنڈ دا ہے بندہ۔
عبداللہ ابن عباس فرماندے نے حسن سلوک یہ بھی چیز شامل ہی کہ تو ماپیاں دے کول بہ کے گلاں کردا ہوئے نا تے گلاں کردیاں کردیاں تینوں اوتھوں اٹھ کے کدھر جانا پੈ جائے آندے نے انہاں دے کول اٹھ کے اپنے کپڑے بھی نہ چاڑی سبحان اللہ آکھ سکتے ہو دیکھ وریا کو آندرہ پیار آندے نے اپنے کپڑے بھی نہ چاڑی حضور وجہ فرمایا وجہ ہے کدھر ایسا نہ ہوئے تیرے کپڑیاں تو گرد و غبار اڑ کے کدھر ماپیاں ہوتے نہ پہ جائے اے ساڑھا اسلام اے درس دیندہ ہے اے یورپین کنٹریز آلے سال دے اندر ایک دن فادر ڈے تے ایک دن مدر ڈے دا منا کے سمجھ دینا تھی ماں پیو دا حق لا دیتا ہے گرامی قدرات ساڑھا اسلام ہوئے انہیں یہ نہیں کیا سال ایک دن پیو دا تے ایک دن ماں دا منا کے تے باقی جے ماں پیو بڑھے ہو جانتے انہوں اولڈ ہاؤس سے چھڑ کے آئیں فرمایا نا انہاں نو گھر رکھ انہاں دے نال خدمت کر تے جے اے بڑھے ہو جاننا تے انہاں دے بڑھے ہون دے ہوتے تو اپنے بازو نرمی دے نال انج انہاں دے سامنے پھیلا کے رکھیا کر اچھا اسی بعض دفعہ ڈاکٹر صاحب سمجھ نہیں آما کہ اسی مہینے بعد پیو نو 1000 روپیہ دینے ہیں اسی پیو دا حق ادا کر دے 1000 روپیہ ماں نو مہینے بعد دیتا اسی سمجھنے جی اسی ماں دا حق لا دیتا ہے جی اماں نو کھان پین دا ویکھو نا جی کپڑے شپڑے لیا کے دینے ہیں اسی حق لا دیتا ہے علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ نے ایک بڑی دلچسپ ایک روایت لکھی فرماندے نے سرکار دی بارگاہ ایک صحابی آئے آکے عرض کہتے ہیں یا رسول اللہ میں ایک مسئلہ پوچھنا آیا فرمایا دس کیڑا مسئلہ ہی عرض کی تھی ضرور میرے ماں باپ بڑھے ہو گئے نے تے انہاں دی کیفیت یہ ہو گئی ہے کہ وہ منجی تے لیٹیاں ہی بولو براز کر دیں دیں پیشاب پخانہ چار پئی تے لیٹیاں ہی کر دعا کرو اللہ ایسی نوبت تو پہلے ہی لائے جائے اے اولاد واسطے بڑی ازمائش بن جاندی اولاد واسطے عرض کی تھی یا رسول اللہ وہ ماں باپ بستر تے لیٹے ہوندے نے تے اوتھے لیٹیاں ہی پیشاب پخانہ کر دیں دیں حضور جدو میں نکاح سانا تو میں بھی یقیناً ایویں ہی چار پئی تے لیٹیاں بولو براز کر دیندہ سا تے میری ماں اپنے ہتھاں دے نال میرا بولو براز صاف کر دی سی حضور ہون سیم ایک کیفیت میرے ماپیاں دی ہو گئی ہے وہ منجی تے لیٹیاں بولو براز کر دیندے نے تے میں اپنے ہاتھ نال بولو براز صاف کرنا میں پوچھنے آیا جویں او صاف کر دے سن میں بھی ہون اونجی کرنا تو کیا میں اپنے ماپیاں دا حق ادا کر دیتا ہے کیا میں انہاں دا حق ادا کر دیتا ہے سنو ان سرکار دا فرمان آقا کریم علیہ السلام نے فرمایا ہاں میرے غلام تو یقیناً انجی کردہ ہوئے گا جویں انہوں نے کیتا ہے پر اے دس جدوں کدی بچپن دے اندر تینوں کدی بخار ہویا ہوئے گا تے تیری بیماری ود گئی ہوئے گی تے کیا تیرے ماپیاں نے کدی آکھیا ہونا ہے یا اللہ اس بیماری نالو تینوں چوکی لے اچھا ان جڑے بزرگ بیٹھے ہو اپنی ایمانداری نہ دسنا تو آڑے بچے اگر بیمار ہو جان تے ڈاکٹر انہوں کہے جی یہ علاج ہے تو کیا تسی کدی اپنی زبان تو جملہ کہو گے کہ یا اللہ ہون تینوں چوکی لے میں ایسے بندے ویکھے نے جڑے بیبیاں دیکھیں جڑیاں اپنی زیور جا کے ڈاکٹر دے ٹیبل تے رکھ کے کہندیاں نے جی ساڈا بچہ بچا لو کسی طریقے دے نال آپ نے فرمایا کدی تیری کیفیت انج دی ہوئی ہوئے کہ تو نکے ہوندے بیمار ہوئے تو تیرے والدین نے جملہ عرض کی تھی ضرور ماپے تے نہیں نہ یہ گل کر دے آپ نے فرمایا اے دس انہاں دی ایک کیفیت ہن تو ویکھ کے تیرے دل وچ خیال آوندا ہے کہ نہیں کہ یا اللہ ایس حالت نالوں تے انہاں دے پردے ہی کاجل ہے عرض کی تھی ضرور تے کئی واری ذہن وچ خیال آیا میرے نبی نے فرمایا ہجے پوچھن آیا ہے حق ادا کر دیتا ہے اجے پوچھن آیا کہ میں حق ادا کر دیتا ہے صحابی دی آنکھاں چوں آنسو آ گئے عرض کی تھی ضرور مطلب ہے کہ میں حق ادا نہیں کر سکتا آپ نے فرمایا نہیں تو عرض کی تھی ضرور پھر میں کی کر سکنا فرمایا تو اکو کم کر سکنا ہے حضور او کی فرمایا قر رب ارحمہما کما ربیانی صغیرہ تو ہاتھ اٹھا کے دعا کر سکنا ہے یا اللہ جدوں میں نکاح سانا اے میرے تے رحم کر دے سن ہون اے بڑھے ہو گئے نے ہون اے نہ ہوتے تو رحم فرما چھڑ اے کر سکنا حسن سلوک حضرت فقی ابو اللہ سمرقندی علیہ الرحمہ لکھ دیں آپ فرمانے نے کہ تو اپنے ماں باپ دے کول ہومیں تیرے ماں باپ تے نو لے کے ٹر پین کہندے نے اپنے ماپیاں دے اگے لگ کے کدی نہ ٹری اپنے ماپیاں دے اگے لگ کے اور ایک مسئلہ بھی دس دیں بزرگاں نے لکھیا فرمانے نے گھر دے وچ غربت آن دا ایک سبب اے بھی ہے کہ بندہ اپنے تو بڑے دے اگے لگ کے ٹردا ہو
ایک صحابی سرکار دی بارگاہ چاہے آکر کہ یا رسول اللہ میرے گھر غربت آ گئی. فرمایا کدی تو اپنے بڑے اندے اگے تے نہیں ٹردا؟ عرض کی ضرور میں کدی اندازہ نہیں کیتا. فرمایا پھر اج تو بعد غور کری. وہ کہندے نے میں جدو غور کیتا تو واقعی اس طرح ہونا میں بابے جب میں اگے ٹرن لگ پینا. کہندے نے ایک ہفتہ میں گن کے او دے مطابق جی میں سرکار فرمایا سی نا بابا ہونا تے میں اس تو پیچھے ہٹ کے ٹرنا. آندے نے ایک ہفتہ بھی نہیں سی گزریا کہ اللہ نے میرے رزق وچ برکتاں عطا فرما چھڑیاں. میں یار کوئی کسے دا بابا ہوئے تے او دا احترام کریں تے اللہ تیرے رزق وچ برکت دے وے تے جے اپنے ماپیاں دا احترام کریں تے سوچ پھر رب کنا کرم فرمائے گا. حضرت علامہ فقی ابو اللہ سمرقندی فرماندے نے سرکار دے غلاماں اپنے ماں باپ نال جے تو چلدا ہوویں اگے لگ کے کدی نہ ٹری سجے نہ ٹری کھبے نہ ٹری. حضور پھر ٹرنے دا طریقہ کی ہے؟ آپ نے فرمایا جدوں بھی چلے اپنے ماپیاں دے پیچھے ہاتھ بن کے انج ٹری جویں نوکر اپنے مالک دے پیچھے ہاتھ بن کے ٹردا ہے. گرامی قدر حضرات والدین دی عظمت نو پہچانو، والدین دی قدر پہچانو. گرامی قدر حضرات تیرے تے میرے کریم نبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد گرامی ہے. میرے نبی فرماندے نے، آقا فرماندے نے میرے غلاموں کعبے والو ویکھنا بھی عبادت ہے، کعبے والو ویکھنا بھی عبادت ہے، کعبے والو ویکھنا بھی عبادت ہے، قرآن والوں ویکھنا بھی عبادت ہے، کعبے والوں ویکھنا بھی عبادت، قرآن والوں ویکھنا بھی عبادت. فرمایا قرآن والوں ویکھنا بھی عبادت، فرمایا علی اللہ ویکھنا بھی عبادت. تے اپنے مسلمان پراول محبت دی نگاہ نال ویکھنا بھی عبادت ہے، تے ماپیاں دے چہرے والوں ویکھنا بھی عبادت ہے. اپنے ماپیاں دے چہرے والوں ویکھنا بھی عبادت ہے. یا رسول اللہ ایک کنی عبادت ہے. میرے کریم نبی نے فرمایا جیڑا بندہ ایک نظر محبت عقیدت دے نال اپنے ماں باپ دوویں یا دوواں دے کسے ایک دے چہرے والوں محبت دی نگاہ نال ویکھدا ہے، اللہ اس بندے نو مقبول حج دا ثواب عطا فرما دیندا ہے. مقبول حج دا اللہ ثواب دے دیندا ہے. گرامی قدر حضرات موجودہ دور دے اندر اگر کوئی بندہ 14-15 لاکھ روپیہ لا کے حج کر کیا ہے کہ دعوے نال نہیں کہہ سکتا کہ میرا حج قبول ہو گئے. پر میں صدقے جاواں میرے نبی نے کیسی عظمت نو بیان فرمایا ہے، گارنٹی دے دیتی. میرے نبی نے فرمایا میرے غلاماں تو ایک نظر محبت دے نال اپنے ماں باپ دے چہرے والوں ویکھ میرا رب تینوں مقبول حج دا ثواب عطا فرما دے گا. عرض کی سونیاں گھر وچ بیٹھیاں ایک واری تے نظر نہیں نہ پیندی، اگر کوئی 2 واری ویکھے فرمایا 2 حجاں دا ثواب، اگر کوئی 3 واری ویکھے فرمایا 3 حجاں دا ثواب. عرض کیتی آقا تے جے کوئی زیادہ واری ویکھ لوے، میرے نبی نے گل ہی مکا دیتی. فرمایا اللہ اکبر و اطیب، فرمایا اللہ دیاں شاناں اس تو بھی بلند و بالا تے پاکیزہ نے. گویا میرے نبی فرمایا غلاماں جے تو 1 کروڑ واری بھی بیکھیں گا میرا رب کروڑ مقبول حج دا ہی ثواب دے دے گا. اے عارف اے پتہ نہیں ہونا انہاں دا شعر ہے حضرت سلطان باہو رحمت اللہ علیہ دا یا کسے دا اور ہے، لیکن وزن اسے تے لکھے ہے، اسے ہی وزن تے. میں نہ اے تخصیص اس واسطے کرنے ہیں. وہ بعد 2-3 بابے ساڑھے نا جی بڑے پریشان ہیں. ایک میاں محمد بخش صاحب، ایک بابا بلے شاہ صاحب تے ایک پیر وارث شاہ تے ایک سلطان باہو. یہ بڑے پریشان ہیں. تسی پوچھو گے وہ کیویں؟ وہ بیچارے سوچ دے نے کہ جڑے شعر اساں نہیں بھی سن آکھے وہ بھی آندے نے یہ سلطان باہو نے فرمایا ہے، یہ میاں محمد بخش نے فرمایا. وہ میں اس واسطے کہ پتہ نہیں انہیں شعر کدھا ہے، لیکن بیر اسے تے لکھیا ہے. ناراض دے نہیں ہو گئے ہے اسے بیر اتے لکھیا، یعنی اتے بھی آخر جو ہوئی ہوندہ ہے ایدے وچ بھی ہوندہ. پتہ نہیں ہے کدھا، بس لکھیا جنہیں بھی نا کیتی کمال ہے جی ہوندہ. تو اسی سبحان اللہ نہ کہہ جائے ہمیں 90 نیکیاں لب جان گیا ہیں. فرمانے نے رخ محبوب
تھوڑا جا کر رخ محبوب دا خانہ کعبہ اے جتھے عاشق سجدے کر دے مسلے جتھے چار مذہب رل دے کھوئی یار دی اے آب زمزم جتھے گھٹ پیاسے اے پردے میاں بہو اے کی جانا مکے جے حج ہوئے بچ کر دے ایک واری محبت دے نال توں ویکھیں گا اللہ مقبول حج دا ثواب دے گا، دو واری ویکھیں دو حجاں دا، تین واری فرمایا جنی واری بھی ویکھیں گا اللہ تینوں مقبول حج دا ثواب عطا کر دے گا۔ اور میرے کریم آقا علیہ السلام دے غلاموں سرکار دا ارشاد گرامی فرمایا تین بندے ایسے نے جنہ دیاں دعاواں نو اللہ رد نہیں کردا۔ کنے بندے جی؟ آقا کیڑے کیڑے؟ فرمایا دعوت المظلوم، مظلوم بندے دی دعا نو رد نہیں کردا، و دعوت المسافر، مسافر بندے دی اللہ دعا نو رد نہیں کردا۔ فرمایا تیسرے نمبر تے فرمایا والدین اپنی اولاد دے حق وچ جڑی دعا کرن اللہ اس دعا نو کدی رد نہیں جے کردا۔ والدین اپنی اولاد دے حق وچ جڑی دعا کرن اللہ اس دعا نو کدی رد، بولیے ذرا، اللہ اس دعا نو کدی رد نہیں کردا۔ والدین اپنی اولاد دے حق وچ۔ ایک بزرگاں دا میں تذکرہ پڑھیا، انہوں نے لکھیا فرماندے نے کہ اولاد واسطے والد دی دعا پتہ سب تو بہتر کیڑی ہونی چاہیے؟ پوچھے نا جی والد نو اولاد واسطے سب تو بہتر دعا کیڑی کرنی چاہیے؟ انہوں نے فرمایا والد نو اولاد واسطے سب تو بہتر دعا اے وے کہ پتر واسطے جدو دعا منگے، تھی واسطے جدو دعا منگے آکھے یا اللہ انہاں نو نجات عطا کر دیں۔ انہاں نو کی عطا کر دیں؟ نجات۔ تو جدو اے کہتا نجات عطا کر دیں تو او دے وچ دنیا دی ہر مشکل تو بھی نجات مل جائے گی تے قبر حشر دی مشکلہ تو بھی اللہ نجات عطا فرما چڑے گا۔ اچھا تسی بزرگ بیٹھے ہو، میں تھانوں بھی ایک جملہ کہاں گا، اصلاح نہیں ہے۔ ایک بزرگاں دا قول ہے، وہ فرماندے نے میں اج تک اپنے پتر نو کدی کوئی کام ہی نہیں آکھیا۔ وہ پوچھا جی کیوں؟ فرماندے نے یہ ایک وجہ ہے۔ وجہ کی ہے؟ وہ بڑی دلچسپ ہے۔ فرماندے نے وجہ ہے کہ اگر کوئی اولاد ماں باپ دی نافرمانی کرے گی نہ باپ حکم دے گا تے اولاد دی نافرمانی کرے تو وہ نافرمانی پتر نو جہنم وچ لے جائے گا۔ فرماندے نے میں اج تک پتر نو کوئی کام ہی نہیں آکھیا۔ وجہ فرماندے نے اس ڈر تو نہیں آکھیا کہ میں کام آکھاں تے او بیچارہ اس ٹائم کرن دے موڈ وچ ہی نہ ہوئے، وہ کرن دے موڈ وچ ہی نہ ہوئے اس ٹائم، یا وہ دے کول ٹائم نہ ہوئے، یا اس ٹائم وہ دی طبیعت ٹھیک نہ ہوئے، طبیعت اجازت نہ دیندی ہوئے تے او کام نہ کر کے کدھر میرا نافرمان ہو کے جہنم وچ نہ چلا جائے۔ اے بھی ایک سوچ ہے نا جی، اے بھی ایک سوچ ہونی چاہیے انسان دی۔ میں کل ایک جمعہ دے اندر نا جی ایک گل ایک بیان کی تھی، میں کیا ساڈے وچ تربیت دا بڑا فقدان ہے۔ تربیت، کوئی استاد ہے، کوئی والد ہے، کوئی والد ہے، کوئی بڑا بھرا ہے، چھوٹا بھرا ہے، تربیت دا بڑا فقدان ہے۔ والد نو اولاد دی تربیت، استاد نو شاگرد دی تربیت کس انداز نہ چاہیے، وہ بڑا پیارا ایک واقعہ ہے۔ ایک بچہ اپنے استاد نو ملنے واسطے آیا، تو جدو ملنا واسطے آیا نا وہ بھی ایک قابل استاد بن گیا سی، قابل استاد۔
تے استاد نو آ کے سلام کیتا تے سلام کرنے تو بعد عرض کردا استاد جی اج اے جس مقام تے کھلوتا ہاں تہاڈی وجہ تو کھلوتا ہوں، تہاڈی وجہ تو۔ انہیں کہا بیٹا میری وجہ تو او کیویں؟ انہیں کہا استاد جی وجہ ہے وے ایک دن سکولے پڑھ دے ساں تے میں ایک بچے دی گھڑی چوری کر لئی، گھڑی جدو چوری کیتی تو تسی آئے تو انہوں دسیا بچے نے کہ جی میری گھڑی چوری ہو گئی، تساں دروازہ بند کروا دیتا تے دروازہ بند کروا کے تساں آکھیا لو بھئی سارے منڈے اپنی آنکھاں بند کر لو، میں تلاشی لین لگا۔ استاد جی اسا سارے آنکھاں بند کر لیاں تو میں آکھا لیا بھئی آج میں ماریا گیا تے استاد جی تسی بچیاں دی تلاشی لینی شروع کر دیتی، میں بیٹھا سا سینٹر دے اندر، جدو تسی میرے کو لائے نا تے میری جیب وچوں تساں گھڑی کڈ لئی تے مینوں اے سی کہ بس ہن استاد مینوں دو چار چنڈا مارن گے، منڈیاں دے سامنے ذلیل کرن گے، لیکن استاد جی تساں میری جیب وچوں گھڑی کڈ کے نا اپنی جیب وچ پا کے تے جڑے منڈے میرے تو اگے بیٹھے سن تساں انہاں ساریاں دی بھی تلاشی لے لئی سی، تساں انہاں ساریاں دی بھی تلاشی لئی تو بعد دے اندر تسی اس مطلوبہ بندے نو گھڑی دے دیتی جی دی گھڑی چوری میں کیتی سی۔ استاد نے جدو بچے دی گل سنی تے استاد حیرانگی نال اس بچے لو ویکھن لگ پیا تے بچہ کہندا ہے استاد جی کی ہویا تسی مینوں پہچانیا نہیں، میں او ہی ہاں جن نے گھڑی چوری کیتی سی۔ استاد دی اکھاں چوں آنسو آ گیا، انہیں کہا اللہ دی قسم ہے مینوں تے اج پتہ لگا ہے وہ توں سیں، وہ مینوں تے اج وہ حیران ہو کہندا استاد جی اے کیویں گھڑی تساں میری جیب وچوں نہیں کڈی؟ انہیں کہا پتر اللہ دی قسم ہے جدوں میں آکھیا سی نا اکھاں بند کرو میں تہاڈی تلاشی لینی، تہاڈیاں اکھاں بند کرا کے تے میں بھی اپنی اکھاں بند کر لئیاں سن، ہائے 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 میں بھی اپنی اکھاں پتر بند کیتیاں سن تاکہ مینوں بھی نہ پتہ لگے کہ انہاں وچ کون ہے۔ تے بچہ کہندا استاد جی بس تہاڈے اس مخلص رویے نہیں اج مینوں اس مقام تے کھڑا کر دیتا۔ اگر ساڑھے گھراں دا ماحول بھی ایسا ہو جائے، ساڑھے گھر دے اندر اگر کوئی بچہ تھوڑی شرارت کرے نا تے پیو دی پھر عادت یہی ہوندی ہے تے وہ چاہندا بھی ہے کہ میں پورے خاندان دے سامنے انہوں چنگی طرح دی مٹی پلیت کراں، وہ بجائے اس تے کہ منڈا سیدھے رائے جائے وہ غلط پاسے ٹر پیندا۔ اپنے ذہن دا نہج تھوڑا جا تبدیل کرو سجنوں، بچے دی تربیت کرنے واسطے اچھے طریقے استعمال کرنے چاہیے نہ کہ غلط طریقے۔ اے والدین اگر چاہن، ایک بزرگ نے بڑی پیاری گل کی تھی، انہوں نے کہا ماں چاہے تے پتر نو اللہ دا ولی بنا دے، ماں چاہے تے پتر نو وقت دا ڈاکو بنا دے۔ وہ ایک ڈاکو سی انہوں جو پھانسی دے پھندے تے لے کے گئے نا تے انہوں پوچھیا کو تیری تمنا، انہوں نے کہا جی میری ماں نو ملا دے۔ ماں آئی تو ماں ویک کے ماں ہی ہوندی رو پئی تو منڈا بول کے آندا اماں اج میں جس مقام تے پہنچا نا تیری وجہ تو ہی پہنچیا ہوں۔ انہوں نے کہا او کیویں؟ انہوں نے کہا اماں جدن پہلے دن چوری کر کے ہاں تے ابا میں نے 2 سٹن لگا سی تے توں آکھیا جی ہائے ہائے کوئی نہیں کی ہویا آنڈا ہی ہے نا چوری کر لیا تے کی ہو گیا، اگر تو اس دن 2 مینوں پے جان دیندی نا تے اج میں ایتھے تک نہ جانا۔ گرامی قدر حضرات، والدین دا اولاد دی تربیت وچ بہت بڑا حق ہوندا ہے۔ اگر اولاد نو والدین اچھی تربیت کرے، انہوں قرآن دی تعلیم دے وے، مصطفیٰ کریم دا فرمان پڑھاوے تے اے نظریہ رکھ کے پڑھائے کہ یار ایک دن دنیا تو جانا تے ہے ہی ہے تے جدوں میں دنیا تو جاواں نا اے پتر میرے مرن تو بعد میرا جنازہ بھی آپ پڑھاوے۔ ویسے ڈاکٹر صاحب جے میں حق بجانب ہوا تو میں جملہ کہہ سکنا ہے بھی حق بجانب تے ہے بھی گل حق ہوئے کہ اسی انگریزی یہ نہیں پڑھ چکے ہیں کہ اسی انگریزاں دے بالاں نو پڑھا لینے ہیں، لیکن اسی قرآن اینا نہیں پڑھے کہ جے پیو مر جائے تو اسی او دا جنازہ ہی پڑھا لئیے، ماں مر جائے تو اسی او دا جنازہ ہی پڑھا لئیے۔ میں جملہ آخنا ہونا خدا دی قسم میں کوئی مولوی کوئی پیر سید زیادہ آ کے اگر جنازہ پڑھائے گا نا تو بخشش تے ہو ہی جائے گی، یہ ساڑھا یقین ہے۔ پر مینوں ایمانداری نے دسو جیڑی عقیدت دے نال پتر نے ماں واسطے دعا کر لینی ہے وہ مولوی کرے گا اس عقیدت دے نال؟ کیوں بھائی؟ جس عقیدت دے نال پتر نے باپ واسطے دعا مانگ لینی ہے کوئی ہور اس انداز نہ دعا مانگ سکتا ہے؟ اور خدا دی قسم پتر تے صرف بسم اللہ ہی پڑھے نا تے رب تاں وی بخشش فرما چھڑدا ہے۔ سبحان اللہ کھو تے گل کراں در آگے میں اللہ دے جلیل القدر نبی سیدنا عیسیٰ روح اللہ علیہ السلام او اللہ دا نبی جن نے کئی مردے زندہ کیتے نے
اللہ دے جلیل القدر نبی جناب سیدنا عیسیٰ روح اللہ علیہ السلام ایک قبرستان کولوں گزرے، ویکھیا ایک قبر دے اندر عذاب ہو رہا ہے، عذاب ویکھ کے اللہ دے نبی چلے گئے، چند دن تو بعد پھر اسے جگہ تو گزرے تے ویکھ دے کینے او جس قبر وچ عذاب ہو رہا سی اج اس قبر دے اندر اللہ دیاں رحمتاں دا نزول ہوندا پیا ہے۔ اللہ دے نبی اوتھے ہی رک گئے تے رک کے عرض کر دینے پروردگار عالم یا اللہ میں چند دن پہلے گزریا سا تے تیرے عذاب ہو رہا سی، آج آیا تے تیری رحمت دا نزول ہو رہا ہے، یا اللہ اے ماجرا کی ہے؟ اللہ نے فرمایا میرے نبی وجہ اے وے اے جڑا قبر والا بندہ ہے نا، اے بندہ بڑا گناہگار سی، سیاہکار سی، بد کردار سی، بد عمال سی، جدوں اے مریا ہے اینو قبر دے اندر اے دے گناہاں دی سزا دتی گئی تے یا اللہ اج دی قبر اندر رحمت دا نزول کیوں ہے؟ اج اے دی قبر جنت دا باغ بنی ہوئی ہے، اے دی وجہ کی ہے؟ رب نے فرمایا اے میرے نبی اے دی وجہ ہے وے اے جدوں بندہ مریا سی اے دی بیوی حاملہ سی، او دے پیٹ دے اندر ایک بچہ سی، جدوں بچہ پیدا ہویا بچہ پروان چڑھیا پڑھن لکھن دے قابل ہویا، اے دی بیوی نے اپنا بچہ مدرسے وچ داخل کرایا، بچہ جدوں پہلے دن مدرسے وچ داخل ہویا ہے نا تے استاد نے آکھے اے بسم بیٹا پڑھ بسم اللہ الرحمن الرحیم، جدو اے دے بچے نے مینوں رحمان تے رحیم آکھیا ہے تے میری رحمت جوش چاہیے، میری رحمت جوش اندر آئی ہے تے میں کیا جدا بچہ مینوں رحمان تے رحیم آکھے او دے پیو نو قبر چ عذاب دیواں، اے گل جچ دی نہیں، اے دے پتر دے بسم اللہ پڑھنے دی وجہ تو میں دی قبر تو عذاب اٹھا کے رحمت دا نزول فرما چھڑے آئے۔ گرامی قدر حضرات والدین زندہ نہیں تے انہاں نال حسن سلوک کر، اگر والدین دنیا تو جا چکے نے، اگر والدین مر گئے نے، انہاں دے نال بھی حسن سلوک دا طریقہ میرے آقا نے ارشاد فرمائے، سرکار نے فرمایا میرے غلاموں اگر والدین دنیا تو چلے گئے نے، فرمایا مرے ہوئے ماں باپ نال حسن سلوک دا ایک طریقہ اے وے کہ انہاں دی نماز جنازہ پڑھی جائے، دوجے نمبر تے فرمایا انہاں واسطے بخشش دی دعا منگی جائے۔ آقا دعا منگیا کیا ماں پیانوں فائدہ ہوئے گا؟ آقا نے فرمایا ہاں، فرمایا جدو اولاد اپنے ماں پیاں واسطے دعا منگ دیئے نا، فرمایا اس دعا دے صدقے اللہ جنت کے بندے دا درجہ بلند فرما دیں دے کہ جدو اللہ جنت دے اندر کسے بندے دا درجہ بلند کر دائے تے بندہ عرض کر دے یا اللہ میرا تے وصال ہو چکے، میں تے تیری بارگاہ وچ آ گیا ہاں، میں ہن نماز نہیں پڑھی، ہن روزہ نہیں رکھیا، حج زکاة میں نہیں بھی کوئی عمل کیتا، پھر جنت دے اندر میرا درجہ بلند کیویں ہویا ہے؟ اللہ فرماندا ہے میرے بندے تو تے عمل نہیں کیتا پر جڑا دنیا وچ اپنا پتر چھڑ کے آیا سے نا باستغفاری والا دی کلک، تیرے پتر نے تیرے واسطے بخشش دی دعا منگی سی، اساں اس دعا دے صدقے چ تیرا جنت چ درجہ بلند فرما چھڑے آئے، اساں اس دعا دے صدقے چ نعرہ رسالت، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، سرکار کی آمد، آقا کی آمد۔ میں کہا یار پتر دعا منگے باپ واسطے اللہ دے تے مہربانی کردا ہے تے جدا پتر پیو دے مرن تو بعد ہاتھی بن کے بہ جائے تے انہوں آکھیا بھی جائے دعا مانگے تو آکھیا جی بس دعا ہی دعا ہے۔ تو سرکار دا پتہ کی فرمانے؟ سرکار فرماندے نے جدو بندہ فوت ہو جاندہ ہے نا وہ عملان دا سلسلہ مک جاندہ ہے الا ثلاثہ، مگر 3 عمل ایسے نے جڑے اس مرن والے نو وہ دے مرن تو بعد فائدہ دیں دیں۔ آقا کیڑے؟ فرمایا صدقہ جاریہ، علم پڑھا جائے، تیسرا سرکار نے فرمایا والد صالح یدعو لہو، مرنے والا اپنے پیچھے چنگی اولاد چھڑ جائے۔
تے آقا چنگی اولاد کیڑی جدے کل کوٹھیاں جائیداداں بنگلے مربے ہون؟ فرمایا چنگی اولاد ہوئے والدن صالحن یدعو لہو، فرمایا چنگی اولاد ہوئے جڑی ماپیاں دے مر جان تو بعد انہاں واسطے ہاتھ اٹھا کے بخشش دیاں دعاواں منگ دی ہوئے۔ میرے نبی نے فرمایا مرن والے ماں باپ دے نال حسن سلوک دے 4 طریقے نے۔ پہلا نماز جنازہ پڑھنا، دوجا فرمایا بخشش دی دعا منگنا، تیسرا فرمایا اگر کوئی والدین کسے نال وعدہ کر گئے سن انہاں دے کیتے ہوئے وعدے نو تو پوریاں کر دے۔ فرمایا چوتھا حسن سلوک دا طریقہ ہے اپنے ماپیاں دے دوستاں دا بھی انجی حیا کریا کر جویں اپنے ماپیاں دا حیا کردہ رہے آئیں۔ امام بخاری رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے اس حدیث مبارکہ نو نقل فرمایا، حضرت سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہما آپ فرمانے نے ایک دن آپ سفر تے نکلے نے، نال آپ دا خادم چل دیاں سامنے بیکھیا ایک بڑھے جا بابا جی آ رہے سن۔ عبداللہ بن عمر سواری تو تھلے اترے، بابا جی نال مصافہ کیتا، پھر بابا جی نال معانقہ کیتا، پھر اپنے سر تو اپنی دستار لا کے بابا جی دے سر دے اتے رکھ دیتی، اپنے غلام نو فرمایا اے سواری بھی بابا جی نو پیش کر دے۔ بابا جی سواری لے کے چلے گئے، غلام مرد کر دینے حضور اگر اس بابے نو چند درم دے دیں دے کہ بابا تے خوش ہو کے ٹوری جانا سی، پر تسا اینی مہربانی کیتی، پہلے سلام لیا پھر معانقہ کیتا، پھر دستار دیتی، پھر اپنی سواری دیتی ہے۔ ایدی وجہ کی ہے آپ نے فرمایا او ایدی وجہ ہے اے بابا کوئی معمولی بابا نہیں بلکہ میرے باپ فاروق اعظم دا یار سی کہ میں تے نبی پاک دے فرمان تے عمل کیتا ہے۔ نبی پاک نے فرمایا اپنے پیو دے یار دا بھی انجی ادب کریا کرو جی میں اپنے باپ دا ادب کر دے رہے ہو، اپنی ماں دی سہیلی دا بھی انجی حیا کریا کرو جی میں اپنی ماں دا حیا کر دے رہے ہو۔ گرامی قدر حضرات ماں باپ زندہ نے تے انہاں دی قدر کرو۔ آج میں کئی والدین ایسے بھی دیکھے دعائی دی خاطر پریشان پھر دے ہوندے نے۔ ہن جملے میرے توجہ نال سنے آجے، کئی اولاداں ایسیاں نے اگر 4 پتر نے تے ماں باپ بیمار ہو جان تے ایک آندہ ہے یار ابا جی بیمار نے دعائی لے آندہ دوجہ ہی لے کے آئے گا، میں کیڑا کوئی ٹھیکہ لے آئے، دوجہ آندہ تریجہ لے کے آئے گا، میں کیڑا کوئی ٹھیکہ لے ہے، تیجہ آندہ جی پہلے ہی لے کے آئے گا، میں کیڑا ابے دا ٹھیکہ لے ہے۔ اے ابا تے سارے آندہ ہی ہے نا، میں ڈاکٹر صاحب آنا وا اگر 12 پتر ہون نا ایک پیو دے تے کلا پیو 12 پترانو تے پال لیندہ ہے، پر 12 پتر رال کے کلے پیو نو نہیں جے پال سکدے۔ میرے کریم آقا دے غلامو اگر ماں باپ زندہ جے انہاں دے کھان پین دا دعائی بوٹی دا خیال کرو کہ جدوں مر جان پھر سانو بڑے چیتے ہوندے نے، پھر اسی آنے یار ہون ختم دعانے تے بڑا سارا ختم دعانے، ہون جی دیگاں پکانیاں نے، ہون جناب اسی کسٹرڈ بھی بناوانگے، ہون اسی بڑا تقسیم کرانگے۔ میں کیا یارا جدوں تیرا پیو زندہ سی ایک کیلے دی خاطر ترسدہ رہا، ایک سیب نو بھی ترسدہ رہا ہے، ایک بوتل پین نو ترسدہ رہا ہے، ادوں تے پیو دا خیال نہیں ہوں کیتا جے آج مر گیا ہے تے آج دیگاں چڑھا دیتیاں نہیں۔ صفدر علی صفدر نے بڑا مدے دا جملہ آکھیا، صفدر علی صفدر بول کے آندہ ہے کیتی جیوندیاں خدمت نا ماپیاں دی کیتی جیوندیاں خدمت نا ماپیاں دی مویاں ٹونگ رچان دا کی فائدہ پہلے کول بے کے دکھڑا پھول آئی نہیں ہو، پہلے کول بے کے دکھڑا
दुखड़ा भोले ही नहीं। प्यो तरसदा ही रहा कदी नूर अहमद मेरे कोल भी बवेगा। पहले 11 तो ही वेल नहीं मिलता। पहले कोल बह के दुखड़ा ए भोले आई नहीं। पिछों रोण कुरलाण दा ए की फायदा। सा हुंदियां भुख ना प्यास पुछी। पिछों देगा चढ़ान दा है की फायदा। सा हुंदियां भुख ना प्यास पुछी। सा हुंदियां भुख ना प्यास पुछी। पिछों देगा चढ़ान दा एक ही फायदा। सब दर्ज देते मापे ना गए राजी। ओनू मक्के वाल जान दा एक ही फायदा। بعد آخیا جی اسی ہوں یہ کر دیتا اے کر دیتا اے کرتا۔ وہ جدو زندہ سی ادو پوچھیا نہیں وہ بیچارے نو۔ ہوں کی فائدہ سارا کچھ کرنے دا؟ ہوں صرف اپنا نک رکھنے واسطے سارا کچھ کرنے ہیں کہ یار ہوں کی آکھن گے گوانڈی لے بھی ساری زندگی پیو نے کھوایا ہی تے ہوں جاندی واری پیو دا ختم بھی نہیں تو آ سکے۔ کیتا کی ہے؟ پیو زندہ ہی سجنا تے دی قدر کر۔ اللہ دی عزت دی قسم جے انہوں نے پوچھ کے ویکھو جنہاں دے باپ ٹر گئے انہوں نے اج قدر ہوندی ہے میرے اپنے ماپیاں دی۔ جدو زندہ نہ ادو نہیں اسی قدر کر دے۔ کسی نے آکھیا پھر پچھتاوے کیا ہووت جب چگ جائیں چڑیاں کھیت۔ پھر رولان تو علاوہ اور کوئی گل نہیں رہ جاندی۔ اگر ماں باپ زندہ جے تو روزانہ جا کے انہوں دے کول بویا کرو۔ تسی جنہ مرضی تھکے ٹٹیا ہو نا باہروں آ کے 4 منٹ کول بہ کے ابا جی دا ہاتھ پھڑ کے چمو، ماں دا ہاتھ پھڑ کے چمو تے پیار دیاں بہ کے گلاں کرو۔ میرے نبی دا ارشاد ہے، آقا فرماندے نے جیڑا بندہ ماپیاں دے کول بہ کے گلاں کرے تے ماپیاں نو ہسائے او دے ماں باپ اونوں ہسان۔ آقا فرماندے نے میدان جنگ وچ جا کے تلوار لے کے کافراں نال لڑن تو زیادہ اللہ اینوں اجر عطا فرمائے گا جیڑا اپنے ماں باپ نو ہسا رہا ہے۔ تے آج کل ماں باپ بچارے ویکھدے رہندے نے کدی بشیر احمد بھی کول بوے گا، نور احمد بھی کول بوے گا۔ انہاں نو پوچھ کے میں اپنی گل کرنا، ماں باپ ٹر جان تے ماں باپ نال گلاں کرن واسطے پھر بندے نو سپیشل قبرستان ہی جانا پیندا ہے۔ ہاں گھر دے 10 کمرے ہونے ڈاکٹر صاحب 10 کمرے تے سب تو زیادہ رش اسے کمرے چ ہوندا جتھے بڈھے ماں باپ بیٹھے ہوندے نے۔ ہاں حقیقت گل جے بھین بھرا رشتہ داری حقیقت گل جے ادو تک ہی بھین بھرا تے سارے ہوندے نے جب تک ماں باپ زندہ ہون۔ بھیناں دا بھی ادو دل لگدا ہے جدو ماں باپ گھر دے اندر موجود ہون۔ بھرا اگر 8 ہون تے 8 دے 8 علیحدہ ہون، لیکن جدو ماں باپ زندہ ہون نا تے او بھی یقیناً آ کے ایک دن گھر ماں دے کول بہندے ضرور نے تے رونقاں ساریاں ماں باپ دے نال ہی ہوندیاں جے۔ جنہاں دے ماں باپ زندہ نے سجنوں اپنے ماں باپ دی قدر کرو، انہاں دی رسپیکٹ کرو، انہاں دے کھانے پینے دا خیال رکھو۔ ایک سرکار نے فرمایا ماں باپ اولاد واسطے جڑی دعا مانگدے نے نا وہ کدی رد نہیں جاندی۔ ایک ہوندا ہے دعا کروانا، ایک ہوندا ہے دعا لینا۔ دعا کروانی بھی چاہیے ہے ماپیاں دے کول بہ کے، ابا جی حالات اوکھے ہو گئے دعا کر دیو، پر دعا لین دا طریقہ ہے کدی تینوں تنخواہ ملی ہوئے نویں تازی تو تنخواہ لے کے آیا ہوئے تے گھر آ کے سیدھا ماں باپ دے کول بہ کے ماں باپ دے ہاتھ چوم کے کہو ابا جی آؤ ہاں جی میرے نال تانوں شاپنگ کرا کے لیا ہوا۔ ویسے ہے تو جملہ تھوڑا جا ڈاڈا جی، اگر میں پوچھا نا بھی جن 200-250-300 بندہ بیٹھا ہے تواڈے چوں جڑے کدی انج کیتا ہوئے کہ تنخواہ آئی ہوئے تے بندہ آ کے اماں نو آ کے اماں جی آؤ ہاتھ چلیے، شاید کہ تیرے دل میں اتر جائے کھری بات۔ کوئی 1000 بندے جو کوئی ایک بندہ ہوئے گا بیوی نو آندے نے آؤ ذرا چلیے شاپنگ کرنا واسطے، تے میں کہا سجنا
اس ماں نو بھی پوچھنا جنہیں تینوں جمعہ تے پالیا ہے، اس پیو نو بھی پوچھ. کہ میں آخری جملہ کہہ کے نا جی تو بات نو ختم کرنا جب میرا سفر کافی لمبا جی میں گجر خان جانا ہے راول پنڈی دے قریب تو جانا بھی ادھر مین جی ٹی روڈ والی سائڈ تو تے آخری جملے نے ماں باپ زندہ جے سجن انہاں دی قدر کرو انہاں دے کھانے پینے دا کدی انہاں دے سامنے اچھی ساہ نہ لینا کدی اوف بھی نہ کرنا اوف بھی نہ کرنا. سرکار فرماندے نے قیامت والے دن ایک بندے نو لیا جائے گا نامہ اعمال جتھے تول رہے ہون گے. امام قرطبی نے لکھیا فرماندے نے جدو ترکڑی تے لیا کے اعمال تولے جان گے نا توجہ جی فرماندے نے ترکڑی تے اعمال تولے جا رہے ہون گے او دے اعمال اینے ہون گے نیکیاں تے بدیاں برابر برابر ہون گیاں. نیکیاں تے بدیاں بولیے نیکیاں تے بدیاں بین بین ہوئے گا. حکم ہوئے گا بھی اے نہ جنتی ہے تے نہ دوزخی ہے یہ آراف والے چ سینٹر درمیان کھلوتا رہے. اینی دیر میں ایک فرشتہ آئے گا تیزی دے نال تے آ کے وہ گناہاں والے پلڑے دے ہوتے ایک پرچی رکھ دے گا. گناہاں والے پلڑے ایک پرچی رکھے گا. وہ جو ہی پرچی رکھے گا نا جی وہ گناہاں والا پرچا پلڑا بھاری ہو جائے گا. وہ پوچھے گا وہ کی رکھے یہ دے وچ ایک پرچی رکھن دے نال ہی پلڑا بھاری ہو گیا یہ کی رکھے ہی تو فرشتہ بول کے آکھے گا اے دے اوتے لکھے ہے اوف. قرآن پاک اللہ فرماتا ہے نا فلا تقل لہما اوف ولا تنہرہما. انہاں نو چڑکنا تو ایک پاسے رہ گیا انہاں دے سامنے اوف تک نہ کہنا اوف بھی نہ کہنا. وہ کہیں گے اے دے تے اوف لکھے ہے یہ تو اپنے باپ نو ایک دن بیٹھے اوف آکھیا سی. اچھا ہن پوچھو گے جی اوف کی ہے تسی گل کردے ہوئے ماں باپ تہاڈے نال گلاں کردے ہون تے گلاں کردے تانوں کو انہاں دی گل چنگی نہ لگے تے بندہ انج آکھے نا اوہ اے جے اوف ناپسندیدگی دا اظہار کرنا کیا جائے گا اے تیرا ایک کلا لفظ جڑا نا اوف ہے انہیں تیرے گناہاں نو بھاری کر دیتا ہے. توجہ جی توجہ بس 2 منٹ صرف. اے تیرا وہ لفظ ہے اوف. حکم ہوئے گا انہوں دوزخ لے جاؤ. جدو دوزخ وال لے کے جا رہے ہوں گے نا تو وہ کہے گا فرشتو 1 منٹ کھلوو مینوں ایک بار اللہ دی بارگاہ پھر لے چلو. وہ کہن گے ہن تو کی لین جانا ہے تیرا فیصلہ ہو گیا ہن تو دوزخ وچ جانا ہے. وہ آکھے گا ایک بار لے جاؤ. اللہ فرمائے گا فرشتے انہوں واپس لے آؤ میری بارگاہ. واپس آئے گا یا اللہ آ گیا تیری. اللہ فرمائے گا تو تینوں حکم ہو گیا سی جہنم دا تو پھر واپس کس بھروسے تے واپس آندا سا لے کے چلو کی چاہنا ہے. وہ کہے گا یا اللہ میں ویکھیا کہ میرے گناہ زیادہ ہو گئے نیکیاں کٹ تو جدو فرشتے میں لے کے جا رہے سن تے سامنے میری نظر پئی ہے تے میرے پیو نو بھی فرشتے دوزخ وچ لے کے جا رہے سن. وہ بھی گناہ گار ہے میں بھی گناہ گار ہوں. تو یا اللہ میں تیری بارگاہ چ عرض کرنا واسطے آیا. اللہ فرمائے گا کی عرض کرنی ہے ہوں. وہ کہے گا یا اللہ عرض کرنی ہے میرے پیو دے گناہ جڑے نے نا وہ سارے گناہ مینوں دے دے. میرے پیو دے سارے گناہ میرے کھاتے چ پا دے تو جڑیاں میریاں نیکیاں نے نا وہ ساریاں میرے پیو نو دے دے. تو یا اللہ او دے گناہ مینوں تے میریاں نیکیاں ساریاں میرے باپ نو دے دے. تو یا اللہ میرے باپ نو جنت وچ بھیج دے. سرکار فرماندے نے اللہ تعالیٰ اس بندے دی گل سن کے اپنی شان دے مطابق مسکرائے گا. اللہ مسکرائے گا. اللہ فرمائے گا وہ دنیا چ رہ کے پیو دی نافرمانی کی تھی اج ہن بڑی فرما برداری کرن رہے ہیں. عرض کرے گا یا اللہ میں سوچیا ہے کہ چل ساری زندگی تے نافرمانی کی تھی چل اج ہی پیو تے مہربانی کر دے کر. اللہ مسکرا کے پتہ کی فرمائے گا اے تیری ادا مینوں بڑی پسند آئی انج کر اپنے پیو دا ہاتھ پھڑ تو بھی جنت جا تے اپنے پیو نو بھی جنت وچ لے جا. میں کہا یار جے اوتھے اینی کرم نوازی کیتی قبول ہو سکتی تے جڑا بندہ ساری دنیا ساری زندگی پیو دے سامنے انج ہاتھ بن کے کھلوتا رہے گا. میرا تو یقین ہے فرشتے رب فرمائے گا اینو بغیر حساب کتاب تو سیدھا ہی لے جاؤ سیدھا ہی لے جاؤ اس نو جنت دے اندر. اللہ تعالیٰ میری تہاڈی حاضری قبول و منظور فرمائے. دوران گفتگو زبان تو کوئی قصدن یا سہون کوئی جملہ غلط بولیا گیا ہوئے تہاڈی بارگاہ چ بھی معافی درخواست گار ہاں اللہ دی بارگاہ چ بھی معافی درخواست گار ہاں. وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین.